میرے کو بڑا ظلم ہو گیا ہے، میرے کو بڑی بڑی غلطی سرزد ہو گئی ہے، لجپالا میں تھوڑی پاک بارگاہ وچ حاضر خدمت مدینے دے تاجدار دے غلامو عربی آخدا ہے کملی والے تسی شفقت فرمان والے ہو، تسی رحم فرمان والے ہو، رحمت والے نبی ہو، مہربانی فرماؤ، کرم نوازی فرماؤ، اللہ تبارک و تعالی دی پاک بارگاہ وچوں میرے واسطے شفاعت طلب کر دے وہ، اللہ رب العزت دی پاک بارگاہ وچوں میرے واسطے سفارش کر دے وہ۔ گل کوڑو نہیں، تفسیر ضیاء القرآن دے اندر بھی یہ گل موجود ہے، تفسیر قرطبی دے اندر بھی یہ گل موجود ہے، تفسیر خازن دے اندر بھی یہ گل موجود ہے۔ نبی دے غلامو سبحان اللہ دا تنو موقع دے لگا اس عربی نے جو حضور دی پاک بارگاہ وچ بار بار عرضاں کیتیاں، راوی فرماندے نے مدینے والے دے مبارک روزے چوں آواز آئی، جا اللہ نے تیری مغفرت کر دیتی ہے، رب ذوالجلال دی مبارک ذات نے تیری مغفرت فرما دیتی ہے، اللہ نے تیرے تے کرم نوازیاں فرما دیتیاں نے، جیڑی تو غلطی کر کے آیا ہے رب نے تیری اس غلطی نو معاف فرما دیتا ہے۔ اور میرے نبی دے غلامو اللہ نے مینوں تے تانوں انہی عظمتاں دے شاناں والا نبی عطا فرمایا ہے، اللہ نے انہیں مقام و مرتبے والا مینوں تانوں نبی عطا فرمایا ہے۔ ہن میں تواڈے کولوں پوچھنا وا تے تساں اپنے دل کولوں پوچھو کہ کیا مدینے والے دی آمد تے خوش ہونا چاہیے ہے، حضور دی آمد تے گیت گانے چاہیے نے، حضور دی آمد تے جشن منانے چاہیے نے، حضور علیہ السلام دے میلاد دیاں محافل سجانیاں چاہیے نے۔ اوہ نبی دے غلام اج ساڈے کول چک وچوں کوئی چودھری بندہ ساڈے گھر آ جاوے، ایک ایک بندے نو اسی آکھ رہے ہونے فلاں چودھری میرے گھر دے اندر آیا ہے، میں بڑا خوش نصیب ہاں، میری فلاں چودھری دے نال بڑی بندی ہے، یعنی بندہ خوش ہو کے خوشی دا اظہار پیا کردا ہوندا ہے۔ کسے دے کول کوئی دنیا دار دا ایم پی آ جاوے بندہ کنا خوش ہوندا ہے، کسے دے کول کوئی ایم این اے آ جاوے تے بندہ خوش کنا ہوندا ہے۔ نبی دے غلاموں اے تے دنیا داری ہے تے جس دن جس مہینے کائنات دا والی تے دو جہاناں نو وسان والا آیا ہے، دو جہاناں نو وسان والا آیا ہے۔ اوے بیلیو پھر او دی آمد دے خوش کیوں نہیں ہونا چاہیے؟ جدو اس دل کو پوچھو گے اس دل نے یہی جواب دینا ہے، میرے نبی دی جدو آمد آوے، میرے نبی دی آمد والا جدو مہینہ آوے، پھر گج بج کے حضور دی آمد جشن بھی منایا کر، حضور دی آمد خوش بھی ہویا کر، نبی دی آمد جلوس بھی کڑیا کر، حضور علیہ السلام دی آمد دی خوشی میں میلاد دیا محافل بھی سجایا کر۔ اوہ نبی دے غلام ہو پھر جدو تک ساڑے جسمہ دے اندر جانے اچھا گج بج کے نبی دے میلاد بھی منانے نے، گج بج کے نبی دے میلاد بھی منانے نے، حضور دی آمد دیاں خوشیاں بھی منانیاں نے، بلکہ صرف آپ نہیں منانا، لوگوں نے بھی دعوت دینی ہے، تو کی دعوت دینی ہے کہ گلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا، گلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا۔ سست مجمع دے اندر میرے گلو تقریر نہیں ہوندی، میں الحمدللہ چشتی خطیب آپ بھی کھڑ کے دڑ کے علامات عوام بھی کھڑ کے دڑ کے آدھی میں پسند کرنا ماں محبت ثبوت دے ہوتے مل کے پڑھو گلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا، گلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا، گلیاں سجاؤ سارے سونا دنیا دے آیا، گھر گھر میلاد مناؤ سارے سونا دنیا دے آیا،
مناؤ سارے سونا دنیا تے آیا دنیا تے آیا اچھا اے دسو حضور دے آن دی کنن کنن خوشی ہے سرکار ساڈے کول تشریف لے کے آئے نے ساریاں نو خوشی ہے ہاتھ کتھے رکھنے تے نبی دا ذکر کرنے گلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا گلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا گھر گھر میلاد مناؤ سارے سونا دنیا دے آیا گھر گھر میلاد مناؤ سارے سونا دنیا دے آیا اوے بن گئے جو سرکار دے منگتے اللہ دی سو موجہ کر دے بن گئے جو سرکار دے منگتے اللہ دی سو موجہ کر دے اوندے غلام سجاؤ سارے سونا دنیا تے آیا اوندے غلام سجاؤ سارے سونا دنیا تے آیا گھر گھر میلاد مناؤ سارے سونا دنیا تے آیا سلطان عرشی جھنڈے لاؤ سارے سونا دنیا تے آیا عرشی جھنڈے لاؤ سارے سونا دنیا تے آیا گھر گھر میلاد مناؤ سارے سونا دنیا تے آیا دنیا تے آیا دنیا تے آیا نبی دے غلاموں میں اگلی گل عرض کرا میں آج ہی مطالعہ کر دیا ہویا پڑھ رہا شاہ مدینے دے تاجدار امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے زہری وشال مبارک دوبار میرے نبی دے مبارک دربار دے اندر ایک غلام ایک عربی حاضر خدمت نبی دے غلاموں حضور دے دربار میں آیا ہے اس عربی نے کیتا کیے نبی پاک صاحب لولاک صلی اللہ علیہ وسلم دے مبارک مزار ور اشارہ کر کے حضور دے دربار انور ور اشارہ کر کے رب تبارک و تعالی دی پاک بارگاہ وچ ہاتھ اٹھا کے عرض کردا ہے مالک و مولا مالک و مولا مالک و مولا مالک و مولا اللہم ان ھذا حبیبک وانا عبدک والشیطان عدوک عرض کر دے مالک مولا جس دربار دے آیا وہاں دربار والا تیرا حبیب دربار والا تیرا حبیب مالک مولا میں تیرا بندہ ماں شیطان تیرا دشمن ہے شیطان تیرا دشمن ہے شیطان تیرا دشمن ہے ہن عرضاں پیا کردا ہے تے اودیاں عرضاں بڑیاں نرالیاں نے رب دی پاک بارگاہ وچ عرض کردا ہے مالک مولا اگر تو میری مغفرت فرما دے میں مالک اگر تو مینوں بخش دے میں تیرا اے بندہ بھی خوش ہوے گا تیرا اے مزار والا حبیب بھی خوش ہوے گا تے تیرا جڑا دشمن سر دے تباہ تے برباد ہو جاوے گا مالک مولا اگر میری مغفرت نہ فرماوے تیرا اے بندہ بھی ہلاک ہوے گا تیرا محبوب بھی ناراض ہو جاوے گا تے تیرے دشمن نے خوشیاں منانیاں نے تیرا دشمن خوش ہوے گا ہاتھ بن کے عرض کر دے مالک مولا تیری شان و شوکت تیری رحمت نے ایک گوارا تے نہیں کرنا تو اپنے حبیب نو بھی ناراض کرے اپنے بندے نو بھی
ناراض کرے تے اپنے دشمنوں نو خوش کرے تیری رحمت نے تے گوارا نہیں کرنا تیری شان و شوکت نے تے اس گل نو گوارا نہیں کرنا عرض کرتا ہے مالک و مولا عرب دے اندر دستور ہے عرب وچ جڑا کوئی سردار فوت ہو جاندا ہے اودی قبر دے اوتے آ کے تے غلاماں نو آزاد کیتا جاندا ہے غلام آزاد کیتے جاندے نے نبی دے غلام عربی آکھدا ہے مالک مولا او ایک سردار دی قبر دے کھلو کے غلام آزاد کر دینے میں تے دو جہان دے سردار دی مبارک قبر انور دے آیا مالک کرم نوازیا فرما تینوں اس مدار والے دا واسطائی ادھے صدقہ دنال مالک میری مغفرت فرما مالک اس مزار والے دا واسطائی عرب دے اندر ایک سردار فوت ہو جاوے تے او دی قبر دے جا کے تے غلام آزاد کیتے جاندے نے میں تے آیا ہی دو جہاناں دے سردار دی قبر انور تے آنا مالک تو اس قبر والے دے صدقے دے نال میری مغفرت نہیں فرما چھڑدا مدینے دے تاجدار امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں پس او دا عرض کرنا سی رب ذوالجلال دی ذات ببرکات نے ارشاد فرمایا جیڑی تو دعا منگیے تے جس انداز تے جس طریقے دے نال منگیے تے جس مدار والے دا وسیلہ دے کے منگیے اللہ نے فرمایا سانو اے ادا بڑی پسند آئی ہے جا اسا تیری بخشش کر دیں سبحان اللہ یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 سبحان اللہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد اللہ نے فرمایا جیدہ واسطہ دے کے اج تو دعا منگی ہے نا تیرے دعا منگن دا انداز بڑا نرالا سی وسیلہ بڑا سونا پایا ہی جا میں ہون تیرے گناہاں وال تے تیریاں خطاواں وال نہیں دیکھنا جس دربار دے آئے ہیں اس دربار دے صدقے دے نال جا میں تیری مغفرت فرما سبحان اللہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں ہن ایک گل دے سانو یقیناً معلوم ہو گئی ہے حضور دنیا وچ ہون پھر بھی اپنی امت دا خیال رکھ دے نے اپنی مزار وچ ہون پھر بھی امت دا خیال سبحان اللہ حضور پھر بھی اپنی گناہگار امت دا خیال رکھ دے نے میرے نبی دے غلاموں سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے بغیر نہ دنیا وچ کوئی سہارا تے گزارا ہے نہ آخرت وچ کوئی سہارا تے گزارا ہوئے گا نہ قبر وچ کوئی سہارا تے گزارا ہوئے گا حضور دی ذات دنیا وچ بھی سرکار نے کام ہونا ہے تے آخرت وچ بھی سرکار نے کام ہونا ہے دنیا وچ بھی حضور نے کرم نوازیاں فرمانیاں نے آخرت وچ بھی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے کرم نوازیاں فرمانیاں نے میرے نبی دے بغیر میرے نبی دے غلاموں کچھ بھی حاصل نہیں ہونا کچھ بھی حاصل نہیں ہونا میرا دل پیا کرتا ہے اس پوری محفل نو سلطان باہو سرکار رحمت اللہ تعالی علیہ آپ دے دربار کو پھیرا برا کے آما محبت دے ذوق وچ بیٹھے ہوتے محبت نال بول چھوڑو سبحان اللہ نانا میں سکون دے مزہ نہیں آیا جنہ نو حضور دا ذکر خیر سن کے سکون آ رہے آئے اچھی آواز نال بولو سبحان اللہ مدینہ کے تاجدار دے غلاموں حضرت سلطان باہو سرکار رحمت اللہ تعالی علیہ آپ ترجمانی فرموندے نے کہ باج حضوری منظوری توڑے پڑھن باغ صلاتا
बाजू कल्ब हुजूर न होवे तोड़े कदन से ज़काता نہ نمازاں پھر کچھ بھی نہیں تے نہ رب تبارک و تعالی دی ذات مبارکات نے کسی عمل نو قبول فرمانا تے بیلیو ساڈے اعمالاں دی اس رب نو کی ضرورت ہے اللہ تے ویکھدا ہے نا کہ دل دے اندر عشق مصطفیٰ کتنا ہے دل دے اندر محبت مصطفیٰ کتنی ہے اے نمازاں پڑھن والا زکاتاں دین والا حج کرن والا صدقہ خیرات کرن والا ایدے دل وچ حضور دا عشق بھی ہے کہ نہیں ایدے دل وچ حضور دا پیار بھی ہے کہ نہیں بیلیو بس حضور دے نال محبت دے قیمت دے الفت رکھ انشاءاللہ اللہ نے تیرے سارے دے سارے اعمال بھی قبول فرمانے نے دنیا بھی آباد ہوئے گی تے آخرت بھی آباد اللہ نے فرمایا بلو انہم الظلموا انفسہم جاؤ اچھا میں اپنے موضوع تے بیٹھا موضوع تو ہٹیا تے نہیں میں ہاں فرمایا جدو اپنی جاناں تے ظلم کر بیٹھو پھر میرے محبوب دے دربار میں چاہاں میرے محبوب دی پاک بارگاہ میں چاہاں دوسری آیت مبارکہ اللہ نے فرمایا من ذا الذی یشفع عنده الا باذنہ تیسری آیت مبارکہ اللہ نے فرمایا یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا اے میں جڑیاں آیات پڑھیاں نے نا تے حضور دی شفاعت تے دلالت پیاں کر دیاں نے تے اگر میں انہاں ساریاں دی تشریح کراں تے ویلیو ایک آیا مبارکہ دی تشریح پوری تقریر ختم ہو جاتی ایک آیا مبارکہ دی تشریح نبی دے غلامو قرآن وچو شفاعت مصطفیٰ دی سمجھ آئیے قرآن وچو پتہ لگا ہے کہ مدینہ دے تاجدار نے ساڑھی شفاعت فرمانی ہے کہ اللہ نے حضور دی شفاعت نو قبول کرنا میرے پار ہونے نے تے صدقہ مصطفیٰ دا ہوا آؤ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے مبارک فرامین جناب مدینہ دے تاجدار دے غلامو جڑی گل عرض کرن لگا ماں تبرانی دے اندر موجود ہے حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماتے نے حضور علیہ السلام دی ذات ببرکات دے نال اساں ایک غزوہ دے موقع دے سفر فرما رہے سی تے مدینے دے تاجدار نے بھی دن سارا سفر وچ گزاریا تے جان والا لشکر بھی سارا دن سفر وچ گزاریا تے جدو رات دا ویلا آیا نا تے لشکر نے کیتا پڑاؤ لشکر نے ٹھہراؤ کیتا مدینے دے تاجدار امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم اپنے کجاوے دے نال حضور ٹیک لگا کے تے سرکار سو گئے اپنے کجاوے دے نال ٹیک لگا کے تے سرکار سو گئے حضرت انس فرماتے نے کہ حضور دے 4 غلام سرکار دے ارد گرد
وہ بھی آرام فرمانے سو گئے نے حضور دی حفاظت کرنے واسطے فرماندے نے رات دا کافی حصہ گزر گیا تے انہاں چاراں دی اکھ کھلی سر چک کے انہوں نے بیٹھیا تے مدینے دے تاجدار امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم اپنے کجاوے دے کول قریب نہیں اونچی آواز نال بولو امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات مبارکات دے غلامو حضرت انس رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے سرکار اپنے کجاوے دے نال ٹیک لگا کے مدینے دے تاجدار سو گئے نے چار جڑے غلام ارد گرد ستے سن انہوں نے جدو ویکھیا سرکار اپنی جگہ دے موجود نہیں امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم نو موجود نہ ویکھ کے حضور دے چار غلام گھبرا گئے نے ڈر گئے نے کہ سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وسلم کیڑے پیسے نو حضور تشریف لے کے گئے نے نبی پاک دے غلاموں انہاں غلاماں نے چلنا شروع کر دیتا مدینے والے تاجدار امام الانبیاء دی تلاش واسطے حضرت انس فرماندے نے انہاں نے جانا شروع کیتا اپنا سفر انہاں نے شروع کیتا کی ویکھدے نے سامنے رحمت والا نبی آ رہا ہے رحمت والا نبی سامنے آ رہا ہے ویکھیا کہ حضور دی پاک بارگاہ وچ عرض کردے نے کملی والے تانوں اساں اس جگہ دے اوتے نہ پا کے اسی دے بڑے گھبرا گئے ساں اسی دے بڑے ڈر گئے ساں مدینے والے ساڈے ماں باپ تواڈے تے قربان ہو جان حضور کیڑے پاسے نو تسی تشریف لے کے گئے سی امام الانبیاء دے غلامو سرکار علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا میرے نبی نے فرمایا میں آرام فرما سا ستا سا تے چکی دی آواز دی طرح میں ایک آواز سنیے اس آواز دی وجہ تو میں گھبرا گیا وا گھبرا کے میری آنکھ کھل گئی ہے اٹھیا واسطے میں چلنا شروع کیتا ہے تھوڑا اگے گیا وا کی ویکھنا وا جبریل امین آئے ہوئے نے جبریل امین آئے ہوئے نے امام الانبیاء دے غلام حضرت سیدنا جبریل علیہ السلام حضور دی پاک بارگاہ وچ حاضر خدمت نے انہوں نے آ کے سلام کیتا سلام دو بعد اللہ دا پیغام سنایا جبریل نے عرض کی کملی والے مالک و مولا دا اے پیغام میں اس ویلے لے کے آیا وا اللہ تبارک و تعالی دی مبارک ذات نے ارشاد فرمایا حبیبا اگر تساں پسند فرماؤ جنی بھی تہاڈی امت ہے اس امت وچوں تہاڈی ادھی امت میں رب تبارک و تعالی بغیر حساب و کتاب دے جنت وچ بھیج دیواں سبحان اللہ جنی بھی تہاڈی امت ہے اس امت وچوں ادھی امت بغیر حساب و کتاب دے میں جنت وچ بھیج دیواں حضور اس چیز نو پسند فرماؤ تاں بھی تہاڈی مرضی جے قیامت والے دن اپنے غلاماں دی شفاعت کرنی ہوئے اس چیز نو پسند فرماؤ دے تاں بھی تہاڈی مرضی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں سرکار فرماندے نے میں رب تبارک و تعالی دی پاک بارگاہ وچوں شفاعت نو قبول کیتا قیامت والے دن میں اپنے اپنے امتیاں دی لوگاں دی میں شفاعت کراں گا میرے نبی دے غلاموں آہن توجہ فرماؤ حضور دے آن والے چار جڑے یار سن جدو سرکار دیاں گلاں سنیاں حضور دی پاک بارگاہ وچ عرض کردے نے کملی والے لجپالا ساڈا بھی انہاں دے اندر شمار کر دیو سانو بھی انہاں دے اندر شامل فرما دیو جنہاں دی قیامت والے دن تساں شفاعت کرنی ہے میرے نبی نے فرمایا جاؤ میری شفاعت تہاڈے تے واجب ہو گئی ہے قیامت والے دن میں تہاڈی شفاعت فرماواں گا نبی پاک صاحب الاولاد دے غلاموں سرکار اپنے انہاں چار غلاماں دے نال حضور ہن جا رہے نے چلدیاں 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 ایک 10 بندیاں دا گروہ بیٹھا سی سرکار انہاں دے کول جدوں پہنچے نے مدینے دے تاجدار امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات مبارکات نے اے سارا حال سنایا اے سارا ماجرا سنایا انہاں 10 دیاں 10 نے یہی عرض کی کملی والے
سانو بھی انہاں لوگاں دے اندر شامل فرماؤ قیامت والے دن جنہاں دی تساں شفاعت فرمانی ہے مدینے دے تاجدار نے فرمایا تواڈے تے بھی میری شفاعت واجب ہو گئی ہے سرکار ہن اپنے او 4 یار 10 نال جڑے ہور سن انہاں نوں بھی لال لے کے حضور علیہ الصلوۃ والسلام نے چلنا شروع کر دتا چلدیاں ایک کثیر تعداد دے اندر جمع غفیر لگا ہویا سی کثیر تعداد دے اندر لوگ موجود سن مدینے دے تاجدار اس جگہ دے اوتے پہنچ گئے نے سرکار علیہ الصلوۃ والسلام نے جا کے ایک گل سنائی ہے کہ رب تبارک و تعالی نے مینوں ایک اختیار دیتا ہے میں چاہاں تے ادھی امت بغیر حساب و کتاب دے جنت وچ چلی جاوے میں چاہاں تے قیامت والے دن حساب و کتاب کرا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلامو میرے نبی نے فرمایا رب تبارک و تعالی دی ذات ببرکات ولو میں شفاعت نو قبول کیتا میں شفاعت نو پسند کیتا ہن جتنے بھی اتھے لوگ سن ساریاں نے یہی عرض کی کملی والے سانو بھی انہاں لوگاں دے اندر شامل فرما دیو جنہاں دی قیامت والے دن تساں شفاعت فرمانی ہے مدینے دے تاجدار امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم نے اس جگہ دے میرے نبی نے 3 مرتبہ پکار کے ارشاد فرمایا حضور نے فرمایا میں رب تبارک و تعالی دی ذات ببرکات نو گواہ بنا کے اعلان کر رہا ہوں قیامت والے دن میں ہر ایک اس بندے دی شفاعت کراں گا جیڑا بندہ شرک دی حالت وچ نہیں مرے تاجدار ختم نبوت زندہ باد مرحبا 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 سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ فرمایا جد دل وچ نا شرک نہیں ہوئے گا جنہیں رب تبارک و تعالی دی ذات ببرکات دے نال کسی نو شریک نہیں ٹھہرایا ہوئے گا میرے نبی امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات ببرکات نے ارشاد فرمایا میں ہر اس بندے دی شفاعت فرماؤں جڑا شرک کر کے نہیں مرے گا شرک تو علاوہ باقی کوئی گناہگار ہے کوئی سیاہکار ہے خطاکار ہے سرکار نے فرمایا ساریاں دی میں محبوب نے مغفرت فرمایا ساریاں دی میں محبوب نے اس رب تبارک و تعالی دی پاک بارگاہ وچوں شفاعت دی عرض کرنی ہے آؤ میرے نبی دے غلاموں امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم اپنی امت دے نال بڑا پیار کر دینے حضور اپنی امت دے نال بڑی محبت کر دینے اور جدو قیامت دا دن ہوئے گا نفسا نفسی دا جدو عالم ہوئے گا کسے نو بھی کسے دی پرواہ نہیں ہوئے گی نہ باپ نو بیٹے دی پرواہ ہوئے گی نہ ماں نو بیٹی دی پرواہ ہوئے گی نہ بیٹے نو باپ دی پرواہ ہوئے گی نہ بیٹی نو اپنی ماں دی پرواہ ہوئے گی نہ رشتہ داران دی پرواہ ہوئے گی مدینے دے تاجدار دے غلاموں ہر ایک نو بس اپنی پئی ہونی ہے ہر بندہ پریشانی دا شکار ہوئے گا ہر بندہ پریشانی دے عالم میں چھوڑے گا مدینے دے تاجدار امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اس مشکل وقت کے اندر اپنی پرواہ نہیں بلکہ اپنی امت کی پرواہ کرنگے اپنی پرواہ حضور نے نہیں کرنی اپنی امت کی مدینے دے تاجدار امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات ببرکات نے پرواہ کرنی ہے تاں دے پھر بریلی دے تاجدار نے بڑے محبت بھرے انداز دے اندر بڑے محبت بھرے لہجے دے اندر اس گل دی منظر کشی کی دیئے گلنا بہترین عرض کرن لگا ماں تو آدھی مردی انہاں نو زائیں کر دے وہ تو آدھی مردی انہاں نو جھولی دے اندر پاؤ نبی دے غلاموں تاجدار بریلی رحمت اللہ تعالیٰ علیہ
آپ فرماتے ہیں کہ پیش حق مجدہ شفاعت کا سناتے جائیں گے پیش حق مجدہ شفاعت کا سناتے جائیں گے آپ روتے جائیں گے ہم کو ہنساتے جائیں گے آپ روتے جائیں گے ہم کو ہنساتے جائیں گے آپ روتے جائیں گے ہم کو ہنساتے جائیں گے ہاں چلو حسرت زدوں سنتے ہیں وہ دن آج ہے تھی خبر جس کی کہ وہ جلوہ دکھاتے جائیں گے تھی خبر جس کی کہ وہ جلوہ دکھاتے جائیں گے آپ روتے جائیں گے ہم کو ہنساتے جائیں گے آپ روتے جائیں گے ہم کو ہنساتے جائیں گے آؤ میرے نبی دے غلاموں اگلی حدیث پاک تے آخری حدیث پاک میں عرض کردہ جاما آہن دن اس مندر وال لے چلنا جدو قیامت دا دن ہوئے گا رب تبارک و تعالی دی ذات ببرکات دی مبارک عدالت لگی ہوئے گی اللہ رب العزت دی مبارک ذات نے جلال دے اندر ہونا ہے رب تبارک و تعالی دی ذات ببرکات نے جلال دے اندر ہونا ہے میرے نبی دے غلاموں سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وسلم آپ ارشاد فرمانے نے لوگوں نے جو تو رب تبارک و تعالی دے جلال نو ویکھنا ہے لوگوں نے ایک دوسرے وال دوڑنا ہے لوگوں نے ایک دوسرے نو آکھنا ہے چلیے چل کے کوئی اپنا مددگار تلاش کریے چلیے چل کے کوئی اپنا سفارشی تلاش کریے مدینے دے تاجدار دے غلاموں حضور ارشاد فرماندے نے لوگوں نے چل پینا ہے جلدیاں اللہ دے نبی ابو البشر حضرت سیدنا آدم علیہ السلام دی پاک بارگاہ وچ آ جان گے آ کے عرض کرن گے اللہ دے نبی رب نے تینوں بڑیاں شانہ عطا کیتیاں نے اللہ نے تینوں بڑے مقام عطا فرمائے نے رب تبارک و تعالی دی ذات ببرکات نے فرشتیاں نو حکم دیتا تے فرشتیاں نے تانوں سجدہ کیتا اللہ رب العزت نے جنت دے اندر تانوں سونا جیا گھر عطا فرمایا میرے نبی دے غلاموں امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم دی مبارک ذات نے ارشاد فرمایا انہاں لوگاں نے آکھنا ہے اللہ رب العزت دے نبی حضرت سیدنا آدم علیہ السلام دی بارگاہ وچ رب تبارک و تعالی نے تینوں شاناں دتیاں نے کل دے کل سماج نے ساری چیزاں دینا اللہ نے تینوں سکھائے نے ان عزت والے نبی تے شاناں والے نبیو اج اسی بڑے پریشان حالا مہربانی فرماؤ تواڈی بارگاہ وچ تواڈے دربار وچ آ گئے ہاں کرم نوازی کرو رب دی بارگاہ وچ ساڈے واسطے بھی سفارش کر دے گو اللہ تبارک و تعالی دی ذات ببرکات اج بڑی جلال دے اندر میرے نبی دے غلاموں آدم علیہ السلام نے فرمانا ہے اللہ نے بڑیاں شاناں دتیاں نے اللہ نے بڑے مقام دیتے نے اللہ نے بڑی شان و شوکت دے نال نوازیا ہے مگر اس معاملے دے اندر اج میں تہاڈی کوئی مدد نہیں کر سکدا میں تہاڈی کوئی مدد نہیں کر سکدا حضور فرماندے نے پھر چلدیاں او اللہ دے نبی حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی پاک بارگاہ وچ آ جان گے آ کے عرض کرن گے اللہ دے نبی
پریشان بڑے غم زدہ ہو کے تھوڑے کول آیا مہربانی فرماؤ ساڈے واسطے سفارش کر دیو اللہ تبارک و تعالی دی ذات مبارکات دی پاک بارگاہ دے اندر رب تبارک و تعالی نے تانوں بھی بڑیاں شاناں عطا کیتیاں نے اللہ رب العزت دی ذات مبارکات نے تہاڈی یاری دا ذکر اپنے قرآن دے اندر کیتا ہے رب نے فرمایا واتخذ اللہ ابراہیم خلیلا یاری دا ذکر قرآن میں چایا ہے تسا سفارش کرو تے یار یارہ دی من دینے یار یارہ دی گل ٹال دینے مہربانی کرو آج بڑے پریشان حالا اللہ نے تو آنے واسطے اگلوں گلے گلزار بنایا بڑی شان و شوکت دے مالک آج دے کرام نوازی فرما دیو میرے نبی نے ارشاد فرمایا حضرت سیدنا ابراہیم علیہ السلام نے بھی یہی فرمانا ہے شانہ اللہ نے میں نو بھی بڑیاں دیتیاں نے مقام اللہ نے میں نو بھی بڑے دیتے نے پر اس معاملے دے اندر میں تو آجی کوئی مدد نہیں کر سکتا جا کے اپنا کوئی اور مددگار تلاش کرو نبی کے غلام و سرکار نے فرمایا چلدیاں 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 اللہ دے نبی حضرت موسیٰ کلیم اللہ دی پاک بارگاہ میں جان گے انہوں نے جا کے عرضہ کرن گے انہوں نے بھی یہی فرمانا ہے اس معاملے وچ میں تو آجی کوئی مدد نہیں کر سکتا اوہ میرے نبی دے غلاموں پھر چلدیاں چلدیاں اللہ دے نبی حضرت عیسیٰ روح اللہ دے کول لوگ چلے چلدے چلدے آ جان گے عیسیٰ روح اللہ دی پاک بارگاہ میں آ کے عرضہ کرن گے اللہ دے نبی حضرت عیسیٰ روح اللہ نے بھی یہی فرمانا ہے آپ نے فرمانا ہے میں تو اپنی مدد دے نہیں کر سکتا پر تانوں در بھی کھا سکنا تانوں میں در بھی کھا سکنا ماں او در تانوں بھی کھا سکنا ماں جس در والے نو راضی کرن دا اللہ رب العزت دی ذات نے وعدہ فرمایا ہے او در کیڑا ہے او تیرے تے میرے نبی امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات مبارکات دا مبارک در میرے نبی ارشاد فرماندے نے سارے جلدیاں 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 پھر میری پاک بارگاہ وچ آ جان گے آپ کے عرضہ کرن گے کملی والے بڑے تھک کے پریشان ہو کے گھبرا کے تہاڈی پاک بارگاہ دے اندر آئے ہیں کرم نوازیاں فرماؤ رب تبارک و تعالی دی پاک بارگاہ وچوں ساڈے واسطے بھی شفاعت کر دیو ساڈے واسطے بھی سفارش کر دیو میرے نبی نے ارشاد فرمایا میں انہاں نوں اے جواب نہیں دینا جیڑا جواب حضرت آدم علیہ السلام نے دیتا جیڑا جواب حضرت ابراہیم علیہ السلام نے دیتا جیڑا جواب حضرت موسیٰ کلیم اللہ نے دیتا جیڑا جواب حضرت عیسیٰ روح اللہ نے دیتا مدینہ دے تاجدار نے فرمایا جدو لوگ میرے کول آن گے میں انہاں نوں آکھنے آنا لہا میں امتحان ساریاں دی شفاعت کران والا میں امتحان ساریاں دی نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ غوثیہ ساری مذہب رسول چشتی صاحب مدینہ کے تاجدار امام الانبیاء کے غلاموں حضور نے فرمایا میں او جواب نہیں دینا جڑا جواب دیگر نبیان نے دیتا ہونا ہے میں رب تبارک و تعالی دی پاک بارگاہ میں عرض کرنی ہے مالک و مولا آدم نبی کول بھی گئے نے ابراہیم نبی کول بھی گئے نے موسیٰ نبی کول بھی گئے نے حضرت عیسیٰ نبی کول بھی گئے نے ہر پاس ہو کے اور حبیب اللہ دی پاک بارگاہ وچ آ گئے نے حضور فرماندے نے میں اپنا سر سجدے وچ رکھ کے رب دی بارگاہ وچ جو عرضہ کرنیاں نے اللہ تبارک و تعالی دی ذات مبارکات نے ارشاد فرمانا ہے رب نے فرمانا ہے محبوبا ہن مہربانی کر اپنا سر سجدے وچ چک لے تیرے رب دا تیرے نال وعدہ ہو گیا جویں راضی ہوے گا تینوں راضی تیرے رب دا تیرے نال وعدہ
سر چک جے میں راضی ہوئے گا میں رب تبارک و تعالیٰ تینوں راضی کراں گا میرے نبی امام الانبیاء دے غلاموں انشاءاللہ العزیز سانوں دنیا وچ کامیابیاں مل رہیاں نے سے صدقہ مصطفیٰ دا ہے سانوں جے قبر دے اندر کامیابیاں ملن گیاں صدقہ مصطفیٰ دا ہوے گا موت دے وقت جے موت مومنا والی آوے گی صدقہ مصطفیٰ دا ہوے گا جے آخرت دے میدان وچ جاواں گے رب دی عدالت وچوں جو سرخرو ہوواں گے اودوں بھی صدقہ مصطفیٰ دا ہوئے گا چونکہ سادہ نبی پاک صاحب الاولاق صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات مبارکات دے بغیر کوئی سہارا نہیں ہن اپنی تقریر نو میں ختم کرن لگا ماں میری تقریر دا آخری کلام ہے کہ تساں دوست احباباں دی محبت دی گونج دے اندر تساں دوست احباباں دے ذوق دے اندر انہی ایک ذوق نال میرے نالے مل کے کلام پڑھنا ہے تے مدینے والے دی پاک بارگاہ وچ عرضاں کرنیاں نے تل جا کے جدو میں جاواں 183 چک دے حضور دے عاشقانوں میں یاد کردہ جاواں کہ نبی دے جوندے جاگ دے عاشقان دے وچ آج میں محبوب دا میلاد پڑھ کے آیا ماں میرے نبی دے غلاموں میں آکھے آئے سادہ سرکار دے بغیر کوئی سہارا نہیں شاعر نے اسے چیز نو بیان کیتا ہے شاعر لکھ جائے کہ سوا تیرے نہیں کوئی ہمارا یا رسول اللہ سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ سوا تیرے نہیں کوئی ہمارا یا رسول اللہ سوا تیرے نہیں کوئی ہمارا یا رسول اللہ وہ نبی دے غلاموں جگہ جگہ ایمان دے یقین دنیا وچ بھی سہارا ہے تے حضور دا ہے قبر وچ بھی سہارا ہوئے گا تے حضور دا ہوئے گا حشر وچ بھی سہارا ہوئے گا تے حضور دا ہوئے گا اس عاشق دے ہاتھ بلند ہونا چاہیے نے تے زبان دے ہی مشرے جاری ہونا چاہیے نے سوا تیرے نہیں کوئی ہمارا یا رسول اللہ سوا تیرے نہیں کوئی ہمارا یا رسول اللہ ہمیں تو آپ ہی کا ہے سہارا یا رسول اللہ ہمیں تو آپ ہی کا ہے سہارا یا رسول اللہ اور میں خاموش ہونا ہے کہ یہی آواز میں تساں دوست بابا دی زبان وچ سنیے ہمیں تو ہمیں تو آپ ہی کا ہے سہارا یا رسول اللہ خدا جب آپ سے فرمائے لاؤ اپنی امت کو خدا جب آپ سے فرمائے لاؤ اپنی
اس امتیاں کا یقین کیے تمہارا ہوں تمہارا ہوں تمہارا یا رسول اللہ تمہارا ہوں تمہارا ہوں تمہارا یا رسول اللہ ہمیں تو آپ ہی کھڑے ہو کے نعرہ لانے نے سرکار کی آمد دلدار کی آمد منٹھار کی آمد سونے کی آمد منموڑے کی آمد غمخوار کی آمد مکی کی آمد مدنی کی آمد آخر دعوانا الحمدللہ رب العالمین.